الحمد لله الذي كان بعباده خبيرا بصيرا. وتبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا سراجا وقمرا منيرا. وعلى عليه وصحبه وسلم تسليما كثيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى: فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا. صدق الله العظيم. سامعین محترم، مختصر حمد و ثنا و بعد، درود و سلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے. کوئی لمبا جوڑا خطاب نہیں کراں گا، صرف حاضری ہی چند الفاظ اور چند قرآن دی آیات اس احباب دے گوش گزار کراں گا. اب آپ توجہ میری طرف کرو. نبی پاک قرآن پاک دے اندر اللہ پاک نے صحابہ کرام دے ایمان نو ساڈے واسطے کسوٹی تے معیار بنایا ہے. ایمان صحابہ جیسا لے کے آنا ہے. اپنا اٹھنا، بیٹھنا، چلنا، نماز، روزہ، زکات، حج، عقیدہ، عبادات، تمام صحابہ جیسیاں ہونیاں چاہیدیاں نے. اور اتنی بس نہیں، بلکہ اللہ پاک نے سانو ایک دعا بھی عطا فرمائی ہے. اسی ہر نماز دے اندر دعا کرنے ہاں، اور میں یہ بات ہر جگہ تے ہر گلی کریا کرنا، اللہ پاک دی رحمت تے فضل و کرم دے نال آل الحدیث دا یہ عقیدہ ہے. آل الحدیث صرف محرم دے 10 دنوں دے اندر صحابہ و اہل بیت نال محبت دا اظہار نہیں کردے، یا محرم دے نال صحابہ دی عظمت رو خاص نہیں کردے. میں تسا احباب دی بیداری بھی دیکھنا چاہواں گا، اور عقیدے دے معاملے دے اندر تسا احباب دی غیرت بھی دیکھنا چاہواں گا. آل الحدیث دا عقیدہ اور ایمان ہے کہ نبی پاک دے صحابہ دی عظمت کسے محرم دی محتاج ہو سکدی؟ ہاتھ اٹھ بلند کر کے جواب دیجئے، عقیدے کی بات ہے، صحابہ کی عظمت کسی محرم کی محتاج ہو سکتی؟ اور اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم کی عظمت کو ربیع الاول کے 12 دنوں کے ساتھ خاص کرنے والوں کو پیغام یہ ہے، ہم آقا کی عظمت ہر پل بیان کرتے ہیں، آقا سے پیار ہر گھڑی ہر پل کرتے ہیں. اور نبی پاک کی عظمت بھی کسی ربیع الاول کی محتاج ہو سکتی؟ آئیے غور کیجیے، اللہ پاک دا قرآن، اللہ پاک دی رحمت نال ہر نماز اندر میں تے دعاواں منگنا، میں تے پیار کرنا صحابہ کرام نال، میں پڑھنا اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم. مالک سونے، اللہ سیدھا رستہ عطا کر دے، اللہ جی ہدایت والا رستہ عطا کر دے، اللہ جم جنت والا رستہ عطا کر دے. کیڑا رستہ جنت والا، کنا والا رستہ ہے؟ صراط الذین انعمت علیہم، جنہ لوگوں سے تیرا انعام ہویا کیڑے وہ لوگ نے؟ فرمایا من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشهداء والصالحين وحسن أولئك رفيقا.
اللہ پاک دا قران ہے توجہ سلامات کنا لوگا تے اللہ جی تہاڈا انعام کنا لوگا تے ہویا کیڑا انعام ہویا کیتے فرمایا اولائک هم المفلحون اولائک هم الفائزون کائنات دے لوگو کنا سے آبادی گل کر رہے ہو کنا جیسا ایمان فرمایا اولائک حزب اللہ علائن حزب اللہ هم المفلحون کنا سے آبادی جیسا ایمان لے کے آن کنا تے انعامات ہوئے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرة کنا سے آبادی کنے انعام ہوئے رضی اللہ عنہم ورضوا عن صحابہ جیسا ایمان حضرت صدیق جیسا ایمان آکو کے آپ جی صحابہ جیسا ایمان جو لے کے آنا ہے آؤ مصطفیٰ علیہ السلام دی حدیث ذکر کراں گا اور اللہ پاک دی رحمت دے نال میں یہ عقیدہ بھی پیش کرنا چاہنا میں یہ نہیں کہنا حضرت صدیق نو منو حضرت حسن دا انکار کرو حضرت عمر فاروق نو منو حضرت علی دا انکار کرو میں یہ دعوت نہیں دیندا میں ذہن سازی نہیں کرتا میں یہ عقیدہ نہیں دیندا کہ حضرت حضرت عثمان نو منو اور حضرت حسین دا انکار کرو نا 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 میں تے پیغام دینا کہ نہ کر تو انکار نبی دیا یاراں دا بن جا سچا غبدار نبی دیا یاراں دا سارے نبی دے غبدار سارے نبی دے یار نے توجہ طلبات تے میں پیغام دینا نہ کر تو انکار نبی دیا یاراں دا بن جا سچا غبدار نبی دے یاراں دا ابو بکر عمر عثمان دی شان دے کیا کہنے اکٹھائیے اکٹھائیے دربار نبی دے یاراں دا بن جا سچا غبدار نبی دے یاراں دا اللہ پاک دی رحمت حضرت جی میری دعوت اے وے آ جاؤ عقیدہ حضرت صدیق جیسا تے میں کس عقیدے دی گل کر رہا حضرت جی نبی پاک دی یار حضرت صدیق جیسا عقیدہ توحید اپنا لو عقیدے دی گل میں تے کراں گا اپنی بات نو مکمل کراں گا حضرت جی کنے عقیدے دی گل کر رہے ہو جس عقیدہ توحید واسطے پیارے صدیق نے بیت اللہ دے سیم دے اندر مارا کھاتیاں مصطفی علیہ السلام دی اکیان بن کے جس عقیدہ توحید دی گل کر رہے ہو حضرت جی صحابہ کرام جس عقیدے دی خاطر حضرت ابو ذر غفاری نے مکے دے چوک دے اندر مارا کھا دیا کس عقیدے دی گل کر رہے ہیں جدی خاطر حضرت خبیب نو سولی تے لٹکایا گیا جدی خاطر پیارا بلال تپ دی ریتوں تے لیٹدا رہیا میں کس عقیدے دی بات کر رہا ہوں حضرت جی عقیدے توحید دے بارے کوئی سمجھوتا نہیں کیتا جا سکدا کوئی حکمت تو کم نہیں لیا جا سکدا اللہ بابا بانگے دوغل میں اعلان کر دینا چاہنا حضرت جی اے او عقیدہ ہے جدی خاطر سمیہ دے دو ٹکڑے کر دیتے گئے اے او کیتا ہے جدی خاطر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دندان مبارک نو شہید کیتا گیا جدی خاطر جنگ تبوک جنگ یرموک جدی خاطر غزو احزاب غزو احد غزو بدن نو سجایا گیا تو خید و نبان جا صحابہ جیسا کیتا لے گیا کہ اینت میرے ایک دل کردائے چونکہ علماء کرام دی کثیر تعداد انشاءاللہ تفصیلی گلاں پلیک مرکزی مسجد حج میں ہوندیاں رہندیاں نے میں تے شہر دے اندر اے دے خطیب اس کانفرنس وچ شریک نہیں ہویا بلکہ میں تے ایسے میزبان شریک ہویا تے اینڈ تے نا میرا دل کر دے کہ چھوٹا جہا نغمہ پڑھیے تے اپنی محبت تے جذبات دے اظہار کریے جے ساتھ دو گے تے ساتھ دو گے انشاءاللہ چوکو حضرت سجاد پھر اینڈ کہیے نا محبت دے نال کہ کوئی جلدا تے جلے میں جلاواں گا میں درود بے سخا بدے سناواں گا میں
تے رتبے سخاوتے سناواں گا حضرت جی بڑا پیارا جملہ اے رب تے او راضی تے رب او نا تے راضی رب تے او راضی تے رب او نا تے راضی باقی سب کچھ تو کاوازی میں قرآن کھول کھول کے دکھاواں گا میں درود بے سخاوت سناواں گا کوئی جل دا تے جلے میں جلاواں گا ایسا بنل پیار ہے جی او پیار ہے سجاد جو کے ذرا ثبوت دیو پیار ہے جی تو پھر میں کلا کلا کیوں جلاواں رل کے جلانے آخری جملہ مل کے ذرا سجاد چک تسی کہنا جلاواں گا گونج پیدا ہو جائے خدا دوائے سجے کھبے ویکھنے کیڑا نہیں پیا بولدا کوئی ہاتھ نیچے نہ ہوئے اوے کوئی جلدا تے جلے میں جلاواں گا اوے کوئی جلدا تے جلے میں جلاواں گا میں رتبے سخاوت سناواں گا آخری جملہ بڑا پیارا ہے محمد چاندن محمد سخابا ستارے چاندن محمد ستا سخابا ستارے سارے سخابا سانو جان تو پیارے میں سخابا تو میں سخابا تو میں سخابا تو نوجوان تہاڈی واری آ گئی ہے میں سخابا تو جوانی وار جواں گا میں درود بے سخاوت سناواں گا مل کے ذرا پیار دسو دن کوئی جلدا تے جلے میں جلاواں گا میں درود بے سخاوت سناواں گا